چلاؤ اسپیکر مبارک تعالی ابراہیم وعلی آل ابراہیم دعوت تمد الصلاۃ القائمۃ. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا هو الذي أرسل رسوله بالهدى اللہ دی ذات او عالی شان ذات ہے جس نے بھیجیا ہے اپنے پیارے رسول نو ہدایت دا پیغام دے کے اور دین حق دے کے لیظہرہ علی الدین کلہ تاکہ ظاہر کر دے وے غالب کر دے وے سارے باطل ادیان اتے وَكَفَى بِاللَّهِ شَهِيدًا اور کافی اللہ تعالیٰ اس تے گواہ ہے۔ اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد درود و سلام آقائے دو جہاں پیغمبر زمان صاحب قرآن امام الکل ختم الرسل امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تے برادران اسلام، میں جو اس وقت قرآن پاک دی ایک آیت با ترجمہ تساں احباب دے پیش خدمت کیتی ہے، اللہ رب رحمان دی مقدس کتاب قرآن پاک دا 26واں پارہ، سورت دا نام سورت الفتح، قرآن پاک دے اس مقام اتے عرش والے خدا نے رسول معظم رحمت للعالمین پیغمبر دی سیرت دا ذکر خیر فرمایا ہے۔ کائنات وچ میرے پاک پیغمبر ایک ایسی ہستی نے کہ جنہ دی مثل جنہ دی مثال
کائنات وچ پیغمبراں وچ بھی نہیں پائی جاندی. تو ہر اعتبار نال میرے پیارے پیغمبر علیہ السلام دا وجود پاک اللہ نے بابرکت بنایا ہے. رسول کریم علیہ السلام نو جس پہلو نال دیکھو گے وہ دوسرے نالوں نمایاں بالا آلہ نظر آئے گا. کائنات دے امام دی ہر ادا دوسرے نالوں بہتر آلہ اولا نظر آئے گی. رحمت کائنات علیہ السلام پورے دا پورا وجود مجسمہ رحمت نے. اور آج میں تواڈے سامنے اپنے پاک پیغمبر علیہ السلام دے صرف ہتھاں دا تذکرہ کرنا ہے کہ کائنات دے امام دے ہاتھ کس قدر برکت والے نے کہ جس شے نوں لگ گئے او دے وچ اینی برکت اینی رحمت کہ تسی حیران رہ جاؤ، عقل دنگ رہ جاندی ہے کہ کائنات وچ ہور پیغمبر بھی تے تشریف لے آئے نے، لیکن میرے پیغمبر نو اللہ نے مجسمہ رحمت بنایا. تو بھائیو، اللہ ذوالجلال والی کرام نے میرے پیارے پیغمبر دے ہاتھ نمایاں بنائے، کان نمایاں بنائے، حضور دی زبان سب تو نمایاں، گویا کہ ہر عضو میرے پاک نبی دا سب تو بہتر بالا اولا آلہ. اور یہ دی وجہ فرمایا پیارے کوئی تیری زبان تو کلمات سن کے اسلام وچ آئے گا، کوئی تیرے معجزات ویکھ کے اسلام وچ آئے گا، کوئی پیارے تیرے قدم چل کے جان نال اسلام وچ آئے گا. گویا کہ سارے دا سارا وجود میرے رب نے رحمت کیوں بنایا ہے؟ یہ دی وجہ کیا ہے؟ خالق کائنات نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا ہے. اللہ فرماندے نے هو الذی، پہلے اپنی ذات دا تعارف پھر اپنے پیارے حبیب دا تعارف پہچان. سنیے قرآن، هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا. پہلے اللہ نے اپنا تعارف، هو الذی، اللہ دی ذات او ذات ارسل رسولہ، جن نے اپنے آخری رسول نو بھیجے آئے کادے واسطے؟ فرمایا هو الذی ارسل رسولہ بالہدی، اللہ نے اپنے پیغمبر نو ہدایت دا مجسمہ بنا کے بھیجے آئے تاکہ انہاں دے ذریعے لوگ ہدایت یافتہ ہو جان. فرمایا اس واسطے بھیجے آئے کہ سارے باطل ادیان دب جان تے دین اسلام دا غلبہ تے چرچا ہو جائے. قرآن دا ایک اور مقام اللہ فرماندے نے هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون. اللہ فرماندے نے اسا دین حق دا غلبہ کرنا ہے کیونکہ اسا پیارے نبی نو حق دا پیغام دے کے بھیجے آئے، ہدایت دا مجسمہ بنایا ہے، مجسمہ رحمت بنایا ہے. اسا سارے باطل ادیان دبا دینے نے تے دین اسلام نو سارے تے غالب کر دینا ہے. اللہ فرماندے نے بھاویں مشرک نا پسندی کیوں نہ سمجھن، اسی دین اسلام دا غلبہ کرنا ہے.
اس واسطے ہر اعتبار نال اللہ نے اپنے پیغمبر نو اتم بنایا ہے، مکمل بنایا ہے، کامل بنایا، کوئی کمی نہیں رہن دیتی۔ اس واسطے میرے پاک نبی دے ہاتھ بھی اللہ نے بڑی برکت والے بنائے نے، انہاں ہاتھاں وچ بڑی خیر ہے۔ اج جنگ احد ہو رہی ہے، میدان احد دے اندر میرے پاک نبی دے صحابی حضرت قتادہ بن نعمان رضی اللہ تعالی عنہ میدان جہاد دے اندر لڑدے نے پے تے کمان دا ایک حصہ ٹوٹدا ہے، حضرت قتادہ دی اکھ تے لگدا ہے تے اکھ دا ڈیلا باہر رخسار تے لمکن لگ پیندا ہے، اکھ دا ڈیلا باہر نکلیا، رخسار تے لمکن لگ پیا۔ صحابہ کہندے نے قتادہ ہن دس ایدا کی کرنا ہے، اینو کٹ دئیے، اتار دئیے، لا دئیے؟ حضرت قتادہ عرض کر دینے نا یار، جب تک میں اپنے پیارے نبی نو پوچھ نہ لواں، اپنے پیغمبر کولوں مشورہ نہ لے لواں، اونی دیر تک میں ایدا کچھ نہیں کر سکدا۔ انج حضرت قتادہ نے ہاتھوں تے ڈیلا رکھیا ہے، سہارا دیتا ہے تے لے کے میرے نبی دی خدمت وچ آ جاندے نے۔ حضرت قتادہ نو میرے نبی نے آندیاں ویکھیا تے پاک نبی حیران رہ جاندے نے، چہرے دا سارا حلیہ ہی بگڑیا پیا ہے، اکھ نکل جائے کڈا چہرہ بسورا ہو جاندا ہے۔ ویکھیا میرے پاک نبی نے، آقا حیران رہ گئے۔ قتادہ عرض کر دینے آقا اکھ نکل گئی ہے تے پیارے نبی جی ہنے دا کی کراں؟ آمینہ دے لال نے اللہ دا نام لے کے اے ہوئی ڈیلا پکڑ کے ہدکے وچ رکھ دیتا جیڑی اکھ دی جگہ ہے، تے میرے پاک نبی نے اتے اللہ دا نام لے کے ہاتھ پھیرے آئے۔ حضرت قتادہ فرماندے نے اجے ہاتھ پھیر کے میرے نبی نے چھڈیا نہیں تے کائنات دے رب نے مینوں شفاواں عطا کر دتیاں نے۔ هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔ اللہ فرماندے نے اساں تانوں ہر اعتبار نال مکمل بنایا ہے، تواڈے ہاتھاں وچ اساں ایڈی برکت رکھ دیتی ہے، جس شے نو تیرا ہاتھ لگ جائے سونیا میں رحمتاں برکتاں کر دینا وا، او دے تے میرا فضل ہو جاندا ہے۔ اللہ والے دیکھنا میرے پاک نبی علیہ السلام دے صحابہ 400 صحابہ، کنے 400۔ حضرت نافع رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول کہندے نے میں سفر دے وچ نبی پاک دے نال ہاں تے سفر کرتے جانے ہاں، ایک ایسا علاقہ ہے، ریتلا علاقہ ہے، پتھریلا جہا علاقہ ہے، مکس علاقہ ہے، فرماندے نے اسی اتوں گزر رہے ہیں، اللہ دے پاک نبی نے حکم دے دیتا کہ اس جگہ تے اپنے خیمے لا لو، ڈیرا لا لیا، خیمے لا لے۔ صحابی نافع آندے نے اس علاقے وچ پانی دا نام و نشان نہیں، اگر وضو کرنا تے پانی نہیں ملدا پیا، پین واسطے پانی دا ایک قطرہ نہیں تے پیاس بڑی لگی ہے۔ فرماندے نے پیارے نبی دا حکم سمجھ کے اساں ڈیرا تے پا لیا، پیاس بڑی لگی ہوئی ہے۔ جہانہ دے سردار نبی وال سارے صحابہ ویندے نے پے ہن پانی دا کیویں بندوبست ہوئے گا، آندے نے وینیا پے، ویندیاں ویندیاں ایک سنگاں والی بھیڑ نبی پاک وال دوڑ دی آ رہی، کو سبحان اللہ، دوڑ دی آ رہی ہے۔ کائنات دے امام نے جس ویلے قریب آئے ایدے تے ہاتھ پھیریا، میرے نبی دے تھلے بہ گئے، دودھ چون لگ پے۔ آمینہ دے لال نے کلیاں نہیں 400 صحابہ نے کلی بھیڑ دا صحابی اندر نے دودھ رج کے پی لیا، جمع بھی کر لیا۔ تے میرے پاک نبی فرماندے نے ویکھیا جے اللہ دا فضل، ویکھیا جے رب دی رحمت، هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون۔
اللہ فرماندے نے سونیا اساں تیرے ذریعے دین اسلام نو پوری کائنات تے غالب کرنا ہے، اسلام دا غلبہ کر دینا ہے۔ اللہ والیا حضرت نافع نو میرے آقا فرماندے نے سنا پیارے میرے اللہ دی رحمت ویکھیا جے کیویں رزق آیا ہے، ایک بھیڑے تے پین والے کنے نے 400 تے ہن ایک بھیڑ ہوئے تے ایک بندہ نہیں رجدا، وجہ برکت ہی کوئی نہیں، ساڈے وچوں تاثیر ہی کوئی نہیں، ساڈا اللہ تے یقین ہی کوئی نہیں، توکل ہی کوئی نہیں۔ اللہ فرماندے نے وعلی اللہ فلیتوکل المؤمنون، مومنا نو چاہیے اپنے رب تے یقین رکھن، مومنا نو چاہیے رب تے توکل رکھن۔ جدوں مومن رب تے توکل کرن گے فرمایا وَيَرْزُقُهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ، میں رزق اتوں دیواں گا جتوں تہاڈی سوچ تے گمان بھی نہیں ہوئے گا۔ شرط اے تہاڈا میرے تے اعتماد ہوئے، یقین ہوئے تے میں تواڈے تے رحمت کراں گا۔ اللہ والے ذرا غور فرمایا جے میرے نبی دے ہتھاں وچ رب نے کنی برکت۔ حضرت نافع کہندے نے اللہ نے رزق دیتا ہے، کنے بولو کنے دیتا ہے؟ اللہ نے۔ تے فرمایا نافع اے بھیڑ جیڑی ہے اینو بن سکنا ہے؟ جی اللہ دے نبی فرمایا مینوں توقع نہیں تے انہوں رکھ سکے، کہنے لگے سونے بن لینے انہاں کلا ٹھوکیا رسی بنی بھیڑ بن دیتی 400 صحابہ، اللہ دا حکم آیا پاک نبی دے نال نے سارے سو گئے، سارے نبی بھی ولی بھی، صحابہ نال بڑا کوئی ولی ہو سکتا ہے؟ ولی بھی سو گئے صحابہ بھی سو گئے۔ اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم، اللہ فرماندے نے میری ذات جنوں نہ اونگ آندی ہے تے نہ ہی نیند آندی ہے، باقی ساری کائنات سو جاندی، صحابہ سو گئے پیغمبر سو گئے۔ فرمایا جی سو کے اٹھے نا، حضرت نافع آندے نے میں ویکھیا قلعہ ویلا، رسی اتھے ہی پئی، قلعہ بھی ویلا، بھیڑ کوئی نہیں۔ میں دوڑ کے نبی پاک کو لایا، عرض کیتی آقا سونیا بھیڑ کوئی نہیں۔ آقا فرمایا تینوں کیا نہیں سی اے رزق میرے اللہ دیتا ہے، جیڑا اللہ لے کے آیا سی اوہی انہوں واپس لے گیا ہے۔ هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔ پیارے پاک نبی دیکھ صحابی نے حضرت سالم بن ابی جودہ سب کو رضی اللہ تعالی عنہ فرماندے نے مینوں پاک نبی نے بلایا، آقا فرماندے نے سالم جی آقا ایک ہور نال بندہ لے کے آ، جی میرے آقا حاضر خدمت آ گئے۔ آقا علیہ السلام فرماندے نے فلانے علاقے وچ جاؤ، دوویں جاؤ، آ میرا پیغام لے کے جاؤ تے اے کام کر کے آنا جے۔ صحابی کہندے نے سونیا سانو جان وچ کوئی عذر نہیں، اسی حاضر چلے جانے ہاں، لیکن پیاریا سفر بڑا لمبا ہے تے کھان پین واسطے کوئی شے ساڈے کول ہے کوئی نہیں، تے سونے کی کریے؟ آقا فرماندے نے ایک خالی مشک لے کے آؤ۔ مشک دا پتہ جے نا وڈیرے بندے نو پتہ، چمڑے دی بڑی ہوندی سی، مشک لے کے آؤ۔ مشکیزہ آ گیا، آمینہ دے لال فرمائے پانی بھر لو، کی بھر لو؟ پانی۔ پانی بھریا تے میرے آقا فرماندے دی ڈوری میرے ہاتھ دیو، میرے آقا نے ڈوری پکڑی تے آقا پڑھ دے نے بسم اللہ الرحمن الرحیم، آقا نے بسم اللہ پڑھی، ڈوری نال منہ بن دیتا۔ آقا فرماندے نے مشک چک لو تے جاؤ جتھے میں آکھیا جاؤ، کم چلے جاؤ، فلانے مقام تے جاؤ گے، فلانی جگہ تے جاؤ گے، میں تواڈے نال وعدہ کرنا میرا اللہ تانوں غیب دے خزانے تو رزق دے گا۔ کی دے گا اللہ؟ رزق۔ صحابی کہندے نے اسی چک لیا مشکیزہ، چل پے، تر دے جانے تر دے جانے فرماندے نے جدوں اس مقام تے پہنچے نا جتوں دا پاک نبی نے فرمایا سی،
आंदे ने प्यास भी बड़ी लगी है, भुख भी बड़ी लगी है, ते सोचन डया पता नहीं हुण कित्थों खाना मिलेगा। आंदे ने उस मुकाम ते पहुंचे, मश्क जाके रखी, पैदा करने वाले दी कसम मश्क दा मुंह आप ही खुल गया। सुभान। फरमांदे ने मैं प्याले विच पाया, भरिया पानी से, ते जदों निकलदा है आंदे ने दुध निकलदा पिया ते मक्खन दे पेड़े पे निकलदे ने। मेरे पाक नबी दा हाथ, बरकत, रहमत, फज, मेरे अल्लाह ने करम कैसा पाक नबी ते फरमाया। सहाबी कहंदे ने असी हैरान रह गए, हाथ नबी पाक दा लगा है, अल्लाह ने उस पानी नू दुध बना दिता है, उस दुध विच मक्खन दे पेड़े पैदा कर दिते ने। असी मक्खन खाई जाने आ, दुध पीवी जाने आ, ते अल्लाह दियां हमदां दे तराने गाई जाने आ। ओ इंसाना इन्नियां नेमतां रब दियां खाना है, फायदा उठाना, फिर भी रब दे अगे सजदा नहीं करदा। ओए कसम खुदा दे तेरे नालो होश बले हैवाना, पट्ठे खांदे जमीन ते लेटन, भुलदे नहीं शुकराना। तूड़ी वंडे पट्टे कंडे राजी हो के खांदे, छपड़ा विचों पानी पी के रब दियां हमदां गांदे। अल्लाह वाले मैं दस रहा सा, मेरे नबी दे हाथ विच अल्लाह ने इन्नी बरकत रखी है, इन्नियां शफावां रखियां ने, इन्नियां रहमतां रख दित्तियां ने। अल्लाह फरमांदे ने सोनिया कोई तेरे हत्थां दी बरकत वेख के मुसलमान हो जाएगा, कोई तेरे ज़बान दे कलमे सुन के मुसलमान हो जाएगा, कोई मेरे प्यारिया तेरा चेहरा वेख के मुसलमान हो जाएगा, कोई तेरे कदमां दी आड़ सुन के मुसलमान हो जाएगा। अल्लाह वालिया मेरे पाक नबी दे हत्थां में अल्लाह ने किन्नियां बरकतां रहमतां रख दित्तियां ने। मेरे पाक नबी दे सहाबी ने ते जंगे बदर विच लड़ाई कर रहे हैं, हजरत उकाशा बिन मेसन सब को रजी अल्लाह तआला अन्हु। फरमांदे ने मैदाने जिहाद विच बदर दा मैदान, पहली कुफर इस्लाम दी जंग। फरमांदे ने जंग लड़न डया, मैं बड़ी कुवत नाल, बड़ी बहादरी नाल, बड़ी जुरत नाल काफरां दे नाल मद्दे मुकाबला लड़ाई करना पिया। फरमांदे ने लड़दियां लड़दियां मेरी तलवार दो टोटे हो गई, तलवार टुट जाती है। फरमांदे ने मैं परेशान हो गया, हुण की करां? काफरां दी तादाद 1000 है ते मुसलमानां दी 313 बच्चे जवान बुढ़े पा गए, ते कईयां कोल तलवारां ने, नेज़े नहीं, नेज़े ने तलवारां ने, तलवारां ने ढाल नहीं। मेरे पाक नबी दे सहाबा इस हालत में अल्लाह ते भरोसा करके लड़ते ने पे। हजरत उकाशा फरमाते तलवार टुट गई, मैं नबी पाक को आया, अल्लाह दे रसूल तलवार टुट गई है, मैं कादे नाल लड़ा? आमीना दे लाल दे हाथ विच एक खजूर दी छड़ी है, की खजूर दी छड़ी पतली जी टहनी, ते मेरे आका अलैहि सलाम फरमाते ने ओ कातिल बेहाजा या ओ काशा, फरमाया काशा आ लकड़ी ले लै, ए खजूर दी छड़ी ले लै, इहदे नाल लड़ जाके। कहंदे ने आका एक मारांगा, दो मारांगा, चार टुट जाएगी, फिर कद नाल लड़ांगा? उधर काफिरां कोल तलवारां ने ते इधर साडे कोल छड़ियां। आका फरमांदे ने परेशान ना हो, कम मिन फिआतिन कलीलातिन गलबत फिआतन कसीरतन बिइज़्निल्लाह। फरमाया प्यारिया ये मेरे अल्लाह दा कानून है, ईमानदारां दियां थोड़ियां जमातां बहुते काफरां ते अल्लाह गालिब कर देंदे ने। हजरत उकाशा फरमांदे ने मैं वो छड़ी ले लई, लैके मैं तुर पिया, मैदान विच आया, काफरां दे नाल मद्दे मुकाबल अंदर काफर मेरे वाल दौड़दा आउंदा, तलवार इहदे हत्थ अंदर, मेरे कोल खजूर दी छड़ी है, ते मैं इंज करके हिला के जदों काफर आया मारन लगा, पैदा करने वाले दी कसम है फड़ाई नबी पाक ने छड़ी है, जदों मैं काफर नूं मारन लगा ते लोहे दी चमकदी तलवार बन जाती है।
میرے مرشد دے ہاتھ میں اللہ نے انی خیر رکھی ہے، انی برکت ہے۔ اللہ تیرا پیر جی تو لنگ جائے، اوے ڈنگر کلے توڑا کے نس جان، جتھے میرا پیر گزر جائے رحمتاں ہی رحمتاں، برکتاں ہی برکتاں، فضل الہی رب دا۔ هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔ اللہ فرماندے نے سونیا اساں انجی دین اسلام نو غالب کرنا ہے، تواڈے ہتھوں اساں اسلام دا غلبہ کرنا ہے، کیونکہ اساں تانوں ہدایت دا پیغام دے کے بھیجیا ہے، اساں تانوں مجسمہ رحمت بنایا ہے۔ اے میرے پیاریا، جتے جتے تیرا قدم جائے گا رب دیاں رحمتاں نال نال جان گیاں، جتے تیرا ہاتھ لگ جائے گا رب دیاں رحمتاں برکتاں ہو جان گیاں۔ آئیے حضرات، صحیح البخاری اندر رہتے خیبر دا قلعہ جڑا حضرت علی نے فتح کیتا رضی اللہ تعالی عنہ، اس خیبر دے قلعے کول ایک کافر رہندا ہے جدا نام ہے اسلام بن حقیق، ابو رافع دی کنیت ہے۔ اے ایڈا بد بخسی ہر وقت نبی پاک دے بارے کوئی نہ کوئی بکواس کردا ہی رہندا سی، مالدار بڑا، تاجر بڑا معروف، ہر وقت میرے پاک نبی دے بارے کوئی نہ کوئی گل کردیا رہنا، میرے پاک نبی علیہ السلام دے بارے کوئی نہ کوئی انہیں چیم گوئیاں کردیا رہنا۔ ایک دن نہ حضرت عبداللہ بن عتیق سب کو رضی اللہ تعالی عنہ نبی پاک دے کوڑ آئے، کہنے لگے سونیا اے جڑا ابو رافع ہے نا، اللہ دے نبی ہن تے برداشت تو باہر ہو گیا ہے، تواڈے بارے بڑیاں گلاں کردا ہے، سن سن کے اک گیا۔ اے میرے پیارے جے حکم ہووے، کی ہووے؟ حکم ہووے تے سونیا نو میں قتل نہ کر دیاں؟ میرے آقا نو پتہ نہیں نے کنا بدبخت نے ستایا ہے۔ آقا فرماندے نے عبداللہ جا تینو اجازت ہے۔ کہنے لگے سونیا کلا ہی جاواں؟ فرمایا نہیں، ہور نال بندے لے جا۔ حضرت عبداللہ نے 4 بندے ہور نال لے، امیر عبداللہ بن عتیق بن گئے، خیبر دے قلعے ول ٹر پے۔ چلدے جاندے نے دیکھے نا پہلا شہراں دے دروازے، سیال کوٹی دروازہ ہے، لوہاری دروازہ ہے، ایویں نہ دروازے ہوندے سن شہراں دے، تے دروازہ بنیا ہویا ہے تے پہرے دار جڑا سی نا دروازے تے کھلون والا وہ کھلوتا ہے۔ شام دا ٹائم قریب ہے، لوگ اپنے ڈنگر مویشی لے کے شہر وال آن ڈے نے، تے عبداللہ بن عتیق اپنے ساتھی نو آندے تسی ایتھے بہو تے میں اے دے نال کوئی ہیلے بہانے لانا جے اندر جایا گیا۔ عبداللہ بن عتیق دروازے تھوڑا پیچھے ہٹ کے نا اپنے اوتے کپڑا لے کے جویں بندہ قضائے حاجت واسطے بیٹھے تے لوگ ڈنگر لے کے آ رہے ہیں۔ اے جڑا دربان نے آواز ماری او بھائی میں دروازہ بند کر کے جا رہا ہوں، جن نے آنا جلدی اندر آ جاؤ، پھر دروازہ صبح کھلے گا۔ عبداللہ بن عتیق فرماندے نے میں کپڑا سر تے لیا، میں بھی اندر وڑ گیا۔ فرماندے نے میں لگ گیا جا کے، فرمان جو ہنیرا ہو گیا، رات پہ گئی، میں ابو رافع دے قلعے وال چڑھدا جانا۔ فرمایا 7 منزلہ قلعہ سی ہوتا، کنا 7 منزل۔ فرمایا جے میں اندر جانا اندروں کنڈی مار لیا، اتنے جانا پھر کنڈی مار، اس واسطے بند کرنا اگر میرا پتہ کسی نو لگ بھی جائے یہ انہاں دے آن تک میں اینو قتل کر سکاں۔ فرماندے نے میں اتے تر گیا جتھے ابو رافع رہندا سی، ہنیرا کمرے اندر تے ستا ہوا۔ فرماندے نے میں اتے گیا، جدو کھراٹیاں دی آواز آن لگ پئی میں آواز ماری ابو رافع آندا کون ہے؟ فرماندے نے انی دیر میں اگے ہویا، وار کیتا تلوار دا پر وجہ نہ، انہیں شور کیتا، رولا پایا، پر دروازے بند سن، کوئی آ نہیں سی سکدا، اندروں باہر کوئی جا نہیں سی سکدا۔ فرماندے نے پھر میں تھوڑی دیر آواز بدل کے نا پوچھے ابو رافع کی ہویا، کیوں رولا پایا ہی؟ آندے نے تیری ماں تینو گم پائے، میرے تے کسے بندے نے تلوار دا وار کیتا ہے، جلدی میری مدد واسطے۔ فرماندے نے گلاں کردے میں وہ نیڑے ٹر گیا۔ فرماندے نے میں زوردار تلوار دے پیٹ وچ ماری، میں 2 پھاڑ کر کے رکھ دیتا، نال آکھیا ظالماں میرے نبی دے بے ادب دے با ادب دے ہوندیاں بے ادب بندہ رب دی زمین تے رہ سکدا؟ اے جے صحابہ دا ایمان۔ فرماندے نے میں نہیں ویکھیا اے بڑی دولت والا ہے، کی
قلعے تے رہندا ہے, یہ زور شور بڑا ہے, یہ نام بڑا ہے. فرماندے نے میں کیا دنیا تے رہن دا حق ایمان والے نو ہے, کیونکہ میرے رب دا وعدہ ہے هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون. فرمان دین اسلام دا سا غلبہ. فرماندے نے میں پاڑ کے نہ صحیح طرح میں تھلے اترا. فرمایا چاندنی رات میں اتردا ہونا میں سمجھا زمین آ گئی. فرماندے نے ایک پوڑی دو رہندیاں سن, میں ڈگ پیا, پیر تلکیا تے میری پنڈلی ٹوٹ گئی, لت ٹوٹ گئی, ٹریا جائے کوئی نہ, پریشان, دشمن دا ڈر تے ادھر پنڈلی ٹوٹ گئی, ٹریا نہیں جانا. میں جلدی نال سر دا پگ اتاری, کپڑا اتاریا, پنی گھٹ کے بن لئی تے میں دروازے کول جا کے بہ رہا تے میں کیا میں جانا نہیں جنی دیر تک اس کمینے دی موت دی خبر نہ آ جائے اونی دیر تک میں نہیں جانا جب تک پتہ نہ چل جائے کہ بے ایمان جہنم رسید ہو گیا ہے. فرماندے نے انہی دیر مرغ نے اذان دیتی تے اعلان کرن والا جڑا موت دی اطلاع دیندا سی اونے اونچی جگہ تے چڑھ کے اعلان کیتا جڑا تاجر نام ابو رافع مر گیا, رات دا قتل ہو گیا ہے. فرماندے نے میں جلدی نہ پھر نکلیا, دروازہ کھولیا, چابی مینوں پتہ سی کہ میں نکل گیا باہر. جتھے اپنے یاراں نوں میں بٹھایا سی مینوں پیدا کرن والے دی قسم میرے یار ایک انچ بھی اوراں پراں نہیں ہوئے. نبی پاک دے یار ایڈے وفادار. فرماندے نے آندے نے عبداللہ تینوں کی بنیا ہے؟ فرماندے نے جڑا کام کرنا سی اللہ نے وہ لے لیا ہے, لت ٹوٹ گئی ہے تے کوئی گل نہیں. دو صحابہ نے سہارا دیتا ہے, چلو بھائی نکلو, جلدی نال چل دے میرے پاک نبی دی خدمت وچ حاضر ہو جاندے نے. آقا ویندے نے عبداللہ بن عتیق لنگاندے آمدے نے, لت لمکی ہوئی ہے تے پیارے صحابہ نے سہارا دیتا ہے لے کے میرے نبی دی خدمت وچ آئے. جہاناں دے سردار نبی نے ویکھیا. آقا فرماندے نے عبداللہ کی بنیا؟ عرض کردے نے آقا سارا واقعہ سنایا. کہندے نے آقا لت ٹوٹ گئی ہے, میں ڈگ پیا سا. آمینہ دے لال فرماندے نے بہ تھلے بہ گئے. فرمایا لت سیدھی کر دے. عبداللہ بن عتیق نے لت سیدھی کی تھی تے میرے آقا کی کر دے نے بسم اللہ الرحمن الرحیم. آمینہ دے لال نے کی پڑھیا ہے؟ اللہ دا نام ہے, ہاتھ پھیریا ہے. عبداللہ بن عتیق فرماندے نے مینوں پیرا کرن والے دی قسم ہے ہاتھ جے نبی پاک نے چکیا نہیں, انج لگدا سی جویں کدی لت نو کچھ ہویا ہی نہیں. میرے مرشد دے ہاتھ وچ اللہ نے انی برکت رحمت شفا رکھی ہے. آقا نے ہاتھ پھیرے ہے, رب نے شفا دے دیتی ہے. هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق. اللہ والیا دین حق دا غلبہ ہو رہا ہے. میرے نبی ہدایت دا پیغام لے کے آئے نے. حضرت جابر بن عبداللہ سب کو رضی اللہ تعالی, صحیح البخاری اندر ہے. جابر بن عبداللہ فرماندے نے اسی نبی پاک دے نال سفر تے ساں, سفر دے اللہ دے رسول دے نال سفر تے فرماندے نے ایک جگہ عصر دی نماز دا ٹائم سی تے 1400 صحابہ, کنے 1400 صحابہ, سفر, میدان, جنگل. تے آقا فرماندے نے صحابہ نماز پڑھ لیے. کہندے نے حضور جانوراں نوں پیاس لگی ہے, اسی پیاسے مرن ڈے ہاں, اللہ رسول وضو کرنا ہے, پانی تے ہے کوئی نہیں, تے کی کریے؟ جہاناں دے سردار نبی فرماندے نے صحابہ اپنے اپنے مشکیزے دیکھو پانی ہے؟ اللہ دے رسول نہیں. فرمایا جنہ ہے لے آؤ. صحابہ آندے نے سب مشکیزے نچوڑے, چند قطرے پانی ایک پیالے وچ ملیا, چند قطرے. صحابہ کنے نے 1400. مشکاں وچ چند قطرے پانی دے پیالے چ پائے تے میرے پاک نبی کو لے کے آ گئے. عرض کر دینے آقا اینا کو پانی ملے. فرمایا کوئی گل نہیں, پریشان نہ ہو. جہاناں دے سردار نبی علیہ السلام نا انج کر کے اس پیالے وچ اپنیاں 5 انگلاں دے پورے رکھے, پوریاں انگلاں ڈبیاں نہیں, اگلے اگلے پوٹے پانی وچ رکھے. میرے پاک نبی نے پانی وچ ہاتھ رکھیا,
पंज पोरे रखे पैदा करने वाले दी कसम है इन्हां पंजा उंगलां चो रब ने 5 चश्मे जारी कर दिते ने। आ अहले हदीसां कोलो सुन सजना जे गल्लां सुननियां मदनी पीर दिया जिदी उमर दी कसम खुदा खावे जिदियां उंगलां चन नू चीर दिया सरदार सबे सरदारां दा नाले गहादी औगन हारां दा शाफी मोमन ताबिया दारां दा जिन्नू शर्मा दामन घेर दिया ओए वज्जा आसा ताजुब किस गल दा मौला फरमांदे ने आसा पत्थर ते वज्जा ते पानी निकलिया फरमांदे ने केड़ा कमाल है पत्थरां चों चश्मे निकलदे ही ने फरमांदे ने वज्जा आसा मूसा नबी दा वज्जा आसा ताजुब किस गल दा पत्थरां विचों पानी ते नित चलदा पर जिन्ना उंगलां चों निकलियां 5 नहरां ए उंगलां नी मेरे पीर दिया। आ अहले हदीसां कोलों सुन सजना जे गल्लां सुननियां मदनी पीर दिया सियाबी आंदे ने असी वुजू कर भी लिया पानी पी भी लिया जमा कर भी लिया पैदा करने वाले दी कसम पानी खत्म होया चंद कतरे पानी 1400 सियाबा 1400 सियाबा दियां सवारियां सारे वुजू कीता गुसल कीता पानी पीता जमा भी कीता पर पानी खत्म होने नूं नहीं पिया हुंदा फिर मनना पवेगा हु अल्लज़ी अरसल रसूलहु बिल हुदा व दीनिल हक़ लियुज़हिरहु अलद्दीन कुल्लिही व कफ़ा बिल्लाहि शहीदा। हजरत अब्दुल्ला बिन मसूद फरमाते ने मैं अजे मुसलमान नहीं सा होया ते उकबा बिन अबी मुईत काफर है फरमाते ने मैं उन्होंने गुलाम सा बकरियां चरान लिया मक्के तो बाहर एक मुकाम ते मैं बकरियां चराना पिया जहाना दे सरदार नबी ते नाल हजरत अबू बकर सिद्दीक उची कहो रजी अल्लाह ताला अन्हो ये दोवें कोलों दी गुजर पै ते मेरे आका फरमाते ने या गुलाम ओए बेटे करीब आ गल आया जी हजूर आका फरमाते ने तेरियां बकरियां विच कोई दुध देने वाली बकरी है अर्ज करदा है प्यारे बकरियां मेरियां नहीं बकरियां मेरियां फरमाया मेरे को अमानत है मुसलमान नहीं समझे हालत ये कि ये बकरियां मेरे को अमानत ने ते मैं उकबा बिन अबी मुईत दा गुलाम ये बकरियां दा मालक होए जे होए भी ते मैं दुध तुहानू नहीं दे सकदा इस वास्ते क्योंकि मेरे कोल की है ते साडे कोल कोई भरा भी मानत रख चढ़े सी छड़ने आ कोई रख जाए लैके विखाए फिर असी मुकर ही जाने अल्लाह हदायत नसीब फरमाए। मेरे पाक नबी अलैहिस्सलाम हजरत अब्दुल्ला बिन मसूद नूं आंदे ने अच्छा ओ जिहड़ी तेरी बकरी दे नाल लेली फिरदी ने भी छोटी जही है जी फरमाया ओ चोल ही है आंदा है चेहरा किड्डा सोहना है ते गल्लां किवें दियां करदे हो एडा कमाल चेहरा मैं अज तक देखिया नहीं ते गल्लां किवें दियां करदे हो वला कदे छोटियां बिन सुइयां लेलियां दुध देता है आका फरमाते ने इजाजत दे आंदा जी इजाजत है मैं वेख लेना किवें तुसीं इहदे कोलों दुध लैंदे हो आमीना दे लाल फरमाते ने पकड़ के लिया ले आया फड़ के ते आमीना दे लाल अलैहिस्सलाम ने पढ़िया बिस्मिल्लाहिर रहमानिर रहीम मेरे आका ने हाथ लाया थना नू हाथ लाया हाथ थान लंबे लंबे हो गए आका फरमाते ने अबू बकर ले आओ बर्तन बर्तन आ चोन लग पे मेरे पाक नबी दे सहाबी अबू बकर वेखन डे ने हैरानगी है अब्दुल्ला बिन मसूद आंदे ने मैं हैरान अज तक हो जिहा कदी वेखण विच नहीं आया अल्लाह दी कसम हो जाओ सारी दुनिया दा चक्कर लगाओ इहो जिहा पीर कोई लब के वखाओ जो सारे जहानों अनोखा न्यारा जिदा नाम नामी मुहम्मद प्यारा सल्लल्लाहु अलैहि वसल्लम। अब्दुल्ला बिन मसूद फरमाते हुजूर ने दुध चोया
فرماندے نے میں اکھاں بند بند کر کے کھولنا میری اکھاں دھوکھا تے نہیں کھا رہی. فرماندے نے دودھ چویا. آقا فرماندے لے بیٹے دودھ پی. عبداللہ بن مسعود فرمایا دودھ پیتا یقین ہوئے واقعی دودھ ہے. فرماندے نے پر لذیذ بڑا ہے, لذت بڑی ہے. پھر میرے آقا نے چویا ابو بکر لے تو پی. سب تو پہلے مریداں تے بعد وچ بولو بعد وچ پیر صاحب آپ. تے ایتھے جیڑا اونتریاں کولوں نہیں کھادا جاندا آندے لوایا تبرک ہے. آپ رج کے ڈکار مار دے نے جیڑا وج جاندا ہے لو جی تبرک تبرک ونڈ دیو. ایتھے میرے پاک نبی علیہ السلام حضرت عبداللہ بن مسعود نو پہلے پلایا ہے, ابو بکر نو پھر پلایا ہے, بعد وچ آپ پیتا ہے. اللہ والیا پھر میرے پیارے آقا تھانا نو اشارہ کر دے نے اپنی جگہ تے چلے جا. عبداللہ فرمان ویکھنے تھن سپٹ کے پھر اڈی ہو گئے. اللہ اللہ هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا. حضرت ابو ہریرہ فرماندے نے تین غم مینوں بڑے نے زندگی میں, تین دکھ بڑے نے میں بھلا نہیں سکدا. ایک اللہ دے رسول دی وفات والا دن, ایک حضرت عثمان دی شہادت والا دن, تے فرماندے نے ایک میرا توشہ دان. صحابہ نے ابو ہریرہ توشہ دان کی ہویا؟ فرماندے نے ایک دن اسی سفر تے جا رہا سا, میرے آقا فرماندے نے کوئی شے ہے جے کول؟ ابو ہریرہ فرماندے اللہ سو میرے کو کھجوراں ہیں نے. کی ہے؟ 19 کھجوراں. کنیاں؟ 19 کھجوراں. آقا علیہ السلام فرماندے لیا. حضرت ابو ہریرہ فرماندے نے میں کھجوراں دے دیتیاں, اللہ دے رسول نے دسترخوان تے رکھیاں, تے فرماندے نے اللہ دے رسول نے دعا کی تھی اللہ دے خیر کر دے برکت کر دے. نبی پاک نے ہتھاں نہ چوک کے رکھیاں نا مینوں یقین آ گیا سی اج اے وچ اللہ دی رحمت ہو جانی ہے. فرماندے نے کنے سو صحابہ کھجوراں کھا گئے, جمع بھی کر لیاں. فرماندے نے مینوں حضور نے فرمایا لے کھجوراں اپنی تھیلے چ پا لے, تے جدو لینیاں ہن ہاتھ پا کے کڈی, تھیلا مودا نہ کری, تے جدو تک زندہ رہے گا یہ کھجوراں ختم نہیں ہون گیاں. ہاتھ لگا میرے پیر دا مرشد دا. فرمایا جنی دیر تک یہ رکھے گا پا کے ہاتھ کڈے گا. حضرت ابو ہریرہ فرماندے نے منع دے حساب نال میں وہ جو کڈ کے صدقہ کیتا ہے, منع دے حساب تے کھاندے ہی رہے. فرماندے نے پر جدن حضرت عثمان رضی اللہ تعالی شہید ہوئے نے نا, وہ تھیلا ادھر میرے کو گواچ گیا. مینوں بڑا غم ہے کہ پیارے نبی دا ہاتھ لگا سی, برکتاں سن, رحمتاں سن, رزق مکدا ہی نہیں سی. اللہ والیا هو الذی ارسل رسولہ بالہدی. آقا جتوں لنگ جان رحمتاں ہی رحمتاں, برکتاں ہی برکتاں. آقا ہجرت کر کے جا رہے نے, چلدے چلدے مدینے دے راہ تے میرے پاک نبی دے نال ابو بکر صدیق نے چلدیاں چلدیاں جہاناں دے سردار نبی نے ایک خیمہ ویکھیا. کی ویکھیا؟ اچھی بولو کی ویکھیا؟ خیمہ. خیمے چ دیکھی ایک وڈیری جی عورت, او دے کول ایک ماڑی جی بکری بجی ہے. تے میرے آقا فرماندے نے ابو بکر اینو پوچھ سفر دیاں تھکاوٹاں نے, بھوک لگی ہے, پیاس لگی ہے, تے کوئی شے کھان نو ہے؟ تے مائی آندی ہے تواڈیاں شکلاں ویکھ کے دل کردا ہے جہان دیاں نعمتاں ہون تواڈے قدماں وچ ٹیر کر دیاں, پر بد نصیبی اج میری بکری گھر وچ ہوے جیڑی ایجڑ نال جا نہیں سی سکدی, ٹر نہیں سکدی, بیمار ہے, لسی ماندی ہے. تے میرا انتظار کر لو, میرا خاوند ابو معبد آئے گا تانوں رجا کے دودھ پلاواں گے. آقا فرمایا بی بی انہاں ساڈے کول ٹائم کوئی نہیں, تے آ جیڑی بکری آ اے ہوئی سانوں 10 چو لئیے. آندی ہے پترو اے دودھ نہیں دے دیندے. آقا فرماندے نے اجازت دینا تیرا کم ہے, دودھ دینا عرش والے دا کم نے. شاعراں دا کر کے سفر ایک جگہ تے پہنچیا نبی حقانی, رستے اوپر تمبو اندر ڈٹے ایک زنانی. ام معبد اس نام بتایا سی مسکین نمانی.
کچھ کھاون پیون کارن چیز تیرے کول کوئی کچھ نہیں حاضر صدقے جاواں مائی نے عرض سنائی آقا فرماتے نے چو لئیے آندھیے میں آنی ہے دودھ نہیں دین دی تسی آندھی ہو چو لئیے تے چولو انہیں کی دینا جے اے تے دودھ دین دے نہیں کئی سالاں تو بیمار ہے تے میرے آقا نے اس بکری نو پکڑیا اللہ دا نام لے کے ہاتھ پھیریا رب رحمتاں کر دیتیاں فرمایا بی بی لیا برتن بی بی اندھی کھچے کھچے کو تار نکل ہی ہونی ہے برتن آ گیا میرے پاک نبی دے برکت والے ہاتھ لگے کولی پر گئی کولی مچھی بولو کولی مائی ڈول لے آئی ڈول بھی مائی بالٹی لے آئی بالٹی بھی ہن گجراں والے دا جناب اچھو پانڈے والی دی دکان نہیں سی جڑی لئی آوندی بیچاری کول ہے ہی کوئی نہیں بھر گئے چھڈ گئے تنگے فاقے سارے ایک دن نہیں دو دن نہیں مفسرین نے لکھے آئے 18 سال بکری زندہ رہی ہے بعد اندر تے 18 سال دودھ ہی دیندی رہی ہے چھڈ گئے تنگے فاقے سارے برکت شاہ برارا سارا ٹبر دودھ پیا پیندا تے گزر گئے سال 18 پھر مننا پوے گا هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق آئیے حضرات پاک نبی نو اللہ نے مجسمہ رحمت بنایا ہے ایڈا کمال تے ایڈا رہبر ایڈا بہترین پیغمبر چھڑ کے تیرا کیویں دل کردا ہے کدی کسے دی بیعت ہونا ہے کدی کسے نو رہبر ماننا ہے کدی کسے نو رہنما ماننا ہے کدی کسے نو پیشوا ماننا ہے آئیے ساری کائنات تو ٹوٹ کے پاک نبی نال جڑ جا محمدی بن جا تیری دنیا بھی سمر جائے گی تیری آخرت بھی سدھر جائے گی اللہ کتاب و سنت عامل و حامل بنائے کتاب و سنت دی سمجھتا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین